رمضان المبارک تے قرآن دا آپس دے اندر بہت ہی گہرا تعلق ہے، اور پہلی جڑی بات دی وجہ تو تعلق ہے وہ ایہو ہی وجہ ہے کہ رمضان المبارک دے اندر رب رحمان نے قرآن نازل فرمائے، اور دوسری بات رمضان المبارک دی رمضان دے روزے دی بھی فضیلت بہت ہی زیادہ ہے، اس طرح قرآن دا شان تے مقام تے عظمت بھی بہت ہی زیادہ ہے۔ اور تیسری بات، تیسری نسبت جن دی وجہ تو قرآن تے رمضان دا آپس دے اندر بہت ہی زیادہ تعلق ہے وہ یہ ہے کہ کل قیامت دے دن روزہ اور قرآن رب العالمین دے دربار دے اندر اپنے پڑھن والیاں واسطے، قرآن اپنے پڑھن والیاں واسطے، روزہ اپنے رکھن والیاں واسطے سفارش بن کے آن گے۔ اے رمضان دا تے قرآن دا بہت ہی گہرا تعلق ہے، اور پچھلے جمعۃ المبارک دے اندر تسی رمضان المبارک دی فضیلت سنی ہے۔ اج میں تسا احباب دے سامنے قرآن کریم دی فضیلت دے حوالے نال گزارشات کرن لگا، اور قرآن کریم دی فضیلت دے حوالے نال تین باتاں تسا احباب دے سامنے بیان کرنیاں نے۔ نمبر ایک قرآن دا شان، اور نمبر دو قاری قرآن دا شان تے مقام، اور نمبر تین تارک قرآن دا انجام۔ پہلی بات قرآن کریم دا شان۔ قرآن بہت ہی زیادہ عظمت والی، مقام والی، بلند مرتبہ کتاب ہے۔ رب کریم نے آسمان تو زمین دے اتے 4 کتاباں نازل فرمائیاں نے، تورات، زبور، انجیل اور قرآن مجید۔ تورات نازل ہوئی ہے حضرت موسیٰ علیہ السلام تے، اور زبور نازل ہوئی ہے حضرت داؤد علیہ السلام تے، اور انجیل نازل ہوئی ہے حضرت عیسیٰ علیہ السلام تے، اور قرآن مجید نازل ہویا ہے جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی تھی۔ جیڑیاں بھی کتاباں آسمان تو، جیڑے بھی صحائف آسمان تو زمین تے اترے نا، انہاں سب تو آخر تے آن والی کتاب قرآن مجید ہے، اور انہاں سارے نالوں سب تو زیادہ مقام تے شان دی حامل بھی کتاب قرآن مجید ہے۔ ایک قرآن مجید دا بہت ہی بڑا مقام تے شان ہے۔ قرآن دی عظمت تے کی کہنے نے، رب کریم نے جنیاں بھی کتاباں تے صحائف زمین تے نازل فرمائے نے، رب العالمین نے انہاں دی حفاظت دا ذمہ نہیں لیا، اور انہاں دے اندر رد و بدل ہوئی بھی ہے۔ اسی اج دیکھ بھی رہے ہیں تورات اپنی اصلی حالت تے باقی نہیں رہی، زبور اپنی اصلی حالت تے باقی نہیں رہی، انجیل اپنی اصلی حالت تے باقی نہیں رہی، لیکن قرآن وہ واحد کتاب ہے جن دی ذمہ داری حفاظت والی رب کریم نے خود اٹھائی ہے۔ اور رب دا قرآن اعلان کر رہے ہیں نا، اِنَّا نَحْنُ نَزَّلْنَا الذِّكْرَ وَإِنَّا لَهُ لَحَافِظُونَ۔ اللہ فرماندے نے اس ذکر نو اسی نازل فرمایا ہے، اس ذکر دیاں حفاظتاں وی میں رب خود کراں گا۔ تورات، زبور، انجیل اتری، انہاں دے اندر رد و بدل ہو گئی، لیکن قرآن زمین تے آیا نا 1400 سال گزر گئے نے، 1450 سال گزر گئے نے، لیکن اج تک قرآن دے معنی دے اندر، قرآن دے حروف دے اندر، قرآن دی زبر زیر دے اندر کوئی بھی رد و بدل نہیں کر سکیا۔ قرآن دے لکھاں حافظ موجود نے، قرآن دی تفسیر کرنے والے بہت ہی زیادہ مفسرین موجود نے، کتے بھی کوئی جناب زیر دی بھی رد و بدل نہیں کر سکتا۔ لوگاں دے دلاں دے اندر، قاریاں دے دلاں دے اندر قرآن وسیا ہوئے ہے، زبر زیر دی بھی رد و بدل نہیں، گنجائش نہیں ہے گی۔ اے ہے قرآن دا مقام، اے ہی قرآن دی شان، اے ہی قرآن دی عظمت۔ آنا میں تینوں قرآن دی عظمت بیان کرام۔ دنیا والے جدوں کوئی کتاب لکھ دینے نام تے پھر ساری کتاب لکھن تو بعد رائٹر لکھ دیم، کتاب لکھن والا مؤلف لکھ دیم کہ انسان ہون دے ناتے اس کتاب دے اندر اگر کوئی کمی کوتاہی، اگر کوئی غلطی رہ گئی ہوئے تے پھر سانو متنبہ کر دیا جے، اسی وہ غلطی دی اصلاح کر دیاں گے۔ لیکن قرآن دی شان تے مقام دے کیا کہنے، رب کریم نے قرآن دا آغاز یہ تھوں فرمایا۔ اللہ فرماندے نے الف لام
میم ذالکل کتابو لا ریب فی، اے او کتاب جن دے اندر شک بھی نہیں کیتا جا سکدا۔ او لوگوں تسی یہ کتاب پڑھن لگے ہو نا، اللہ پاک قرآن پڑھنے والے نو درس دینا چاہ رہے ہیں۔ اوے قرآن پڑھنے والے اے پہلے ذہن دے اندر رکھ لینا، اوے غلطی تے دور دی بات ہے، اے قرآن و کتاب جن دے اندر شک و شبہ بھی پیدا نہیں ہو سکتا۔ اے ہے قرآن دی عظمت، اے ہے قرآن دا مقام، اے ہے قرآن دی فضیلت۔ آنا میرے برادر میں تیرے سامنے قرآن دی فضیلت بیان کرام، قرآن دا مقام بیان کرام۔ اللہ دے پاک پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم ارشاد فرما رہی، ایک قرآن دا تو ایک حرف پڑھے نام اللہ پاک 10 نیکیاں دیندائیم، اور رمضان المبارک دا مہینہ اللہ پاک 10 نو 100 بنا دیندائیم۔ اللہ دا دل کرے نام 100 تو 700 بنا دیندائیم۔ آنا پاک پیغمبر دا ارشاد سن، آپ فرماندے نے من قرأ حرفا من کتاب اللہ، جیڑا بندہ قرآن دا ایک حرف پڑھ دے ان دے واسطے ایک نیکی ہے، والحسنۃ بعشر امثالھا، اور ایک نیکی 10 نیکیاں دے برابر ہے۔ آمینہ دے لال فرماندے نے لا اقول اللہ اقول الف لام میم حرف، میں نہیں کہندا الف لام میم ایک حرف ہے، بلکہ جگہ دے پیر نے گل سمجھائی نام، آپ فرماندے نے ولیکن الف حرف ولام حرف ومیم حرف، الف ایک حرف ہے، لام دوسرا حرف ہے، اور میم تیسرا حرف ہے۔ اے 3 حرف ہوئے نام، جڑا انہا لفظ پڑھ دے اللہ پاک ان دے نامہ اعمال دے اندر 3 نیکیاں لکھ دیں دے نے۔ ایک قرآن دا مقام تے قرآن دی شان ہے، تو ایک حرف پڑھیں 10 مل دیائیں، رمضان دا مہینہ ہوئے 100 مل دیائیں۔ اوے تو خالی بسم اللہ الرحمن الرحیم پڑھیں، بسم اللہ الرحمن الرحیم، اے ٹوٹل 19 حروف بندے نے، اندیاں نیکیاں 190 مل دیائیں۔ او میرے برادر اے میں چوکا چراہاں چوم وقت ضائع کر رہے ہیں، بابرکت مہینہ تیرے کول آئے ہیں، اور بابرکت شان والی کتاب رب کریم نے تیرے حصے دے اندر فرمائی ہے، تو اے میں وقت ضائع کردہ پھریں، قرآن یا تلاوتہ نہ کریں، اللہ رب رحمان کو اجر دا مستحق نہ ٹھہریں، اے بہت بڑی بدبختی دی بات ہے۔ آنا قرآن دا مقام سن، اے میں ایک حرف دی بات کیتی ہے، جے میں ایک آیت دی بات کرانا تے پھر آمینہ دے لال دے ارشاد سندا جانا۔ سیدنا ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ روایت دے راوی نے تے فرماندے کہ نے جگہ دے پیر نے ارشاد فرمایا، اے میرے صحابہ کیا توڑے کولوں کیا توڑے وچوں کوئی بندہ اے پسند کر دے جدوں کروں باہر نکلے پھر کر دے اندر دوبارہ واپس آئے تے کر دے اندر موٹیاں تازیاں 3 اونٹنیاں حاملہ اونٹنیاں بندیاں ہوئی پائے، یعنی کہ موٹیاں بھی ہون حاملہ بھی ہون، یعنی کہ وہ بچہ دینا ہوئے انہوں نے، اور بچہ دین والی اونٹنی حاملہ اونٹنی موٹی تازی اونٹنی، اور تسی جان دے ان دی قیمت بھی بڑی ہوندی ہے، ان دا بڑا مقام ہوندا ہے، باقی اونٹنیاں دے اندروں ان دا بڑا شان ہوندا ہے۔ آمینہ دے لال گل سمجھا رہی حضرات دھیان کرنا، آپ فرما دے نے میرے صحابہ توڑی ایک خواہش ہے گی کہ نہیں ہے گی کہ تسی کر دے اندر واپس آؤ تے 3 موٹیاں تازیاں حاملہ اونٹنیاں پاؤ۔ صحابہ کہندے نے قلنا نعم، اللہ دے نبی جی ہاں، ہر بندے دا یہ دل کر دے کہ ان دے کر دے اندر اونٹنیاں 3 ہون حاملہ ہون موٹیاں تازیاں ہون۔ آپ فرماندے نے میرے صحابہ پھر ایک کم کریا کرو نا، تسی نماز دے اندر اگر 3 قرآن دیا ایتاں پڑھو گے اللہ رب رحمان توڑیاں وہ 3 پڑھیاں ہویاں ایتاں نو 3 حاملہ اونٹنیاں تو افضل بنا دے وے گا۔ اوے 3 حاملہ اونٹنیاں دے نال 3 موٹیاں تازیاں اونٹنیاں دے نال جنہ تم منافع کھٹ سکنے، آپ فرماندے نے اللہ تینوں اس تو زیادہ منافع قرآن دیاں 3 ایتاں پڑھن دے بدلے عطا فرما دے گا۔ اے ہے قرآن، قرآن
قرآن دا مقام تے قرآن دی شان. ایک آیت پڑھے ایک اونٹنی، دو پڑھے دو اونٹنیاں، تین پڑھے تین اونٹنیاں، جنیاں تو نماز دے اندر آیتاں پڑھے گا نا، اللہ رب رحمان اونا ہی اونٹنیاں تو بھی بہتر تینوں ثواب عطا فرمائے گا. ایک قرآن ہے، قرآن ایک قرآن دی شان، قرآن دا مقام ہے. اور رب کریم دا قرآن اعلان کر رہے وَنُنَزِّلُ مِنَ الْقُرْآنِ وَنُنَزِّلُ مِنَ الْقُرْآنِ مَا هُوَ شِفَاءٌ وَرَحْمَةٌ لِّلْمُؤْمِنِينَ. میں پہلا پوائنٹ بیان کر رہا ہوں قرآن دی شان، قرآن دا مقام. سننا میرے ویرام، اللہ پاک فرماندے نے اسی قرآن نو نازل فرمایا ہے وَنُنَزِّلُ مِنَ الْقُرْآنِ مَا هُوَ شِفَاءٌ وَرَحْمَةٌ لِّلْمُؤْمِنِينَ. اللہ فرماندے نے قرآن دے اندر شفا بھی ہے، قرآن مومنہ واسطے رحمت بن کے آیا ہے. اور ایک دوسرے مقام تے رب دا قرآن اعلان فرما رہے ہیں یا ایھا الناس قد جاءتکم موعظۃ من ربکم وشفاء لما فی الصدور وہدی ورحمۃ للمؤمنین. ایتھے رب رحمان نے ہدایت دا لفظ زیادہ کر دیتا ہے. اور تیسرا مقام جڑی میں پہلے آیت پڑھی ہے شہر رمضان الذی انزل فیہ القرآن ہدی للناس وبینات من الہدی والفرقان. اللہ فرماندے نے ایک قرآن نو اسی ہدایت بھی بنایا ہے، واضح نشانیاں اس کے اندر اسیم اپنی ربوبیت دیاں، اپنی الوہیت دیاں، اپنی اسماء و صفات دیاں بھی نازل فرمائیاں نے. آنا میں تین دساں قرآن رہنمائی تے ہدایت کیویں بن کے آیا ہے. رب دا قرآن خود ہی دس رہے ہیں ان ھذا القرآن یہدی للتی ہی اقوم. قرآن انسان دی رہنمائی کردے، قرآن انسان نو سیدھے رستے تے پاندے، جنت والے رستے تے پاندے، رب رحمان دی رضا والے رستے تے پاندے. اللہ دا قرآن خود اعلان کر رہے انام ان ھذا القرآن یہدی للتی ہی اقوم. اللہ فرماندے نے جڑا ساڈا قرآن سیدھے رستے دی طرف رہنمائی کردا ہے، انسان نو سیدھا رستہ وہاندا ہے. اللہ فرماندے نے وَيُبَشِّرُ الْمُؤْمِنِينَ. تے دوسرا کم قرآن دا اے مومناں نو خوشخبری دیندا ہے. کیڑے مومن؟ الذین یعملون الصالحات. او مومن او لوگ جڑے نیک عمل کردے نے. او مومن نہیں جڑے کہلواندے تے مومن نے لیکن رب رحمان دی مندے بھی کوئی نہیں، کہلواندے تے مومن نے لیکن قرآن دے نقش قدم تے چل دے کوئی نہیں، کہلواندے تے مومن نے لیکن اطاعت رسول کر دے کوئی نہیں. اللہ رب رحمان نے صفت بیان فرمائی. اللہ فرماندے نے او مومن جڑے نیک عمل کردے نے انہاں نو خوشخبریاں دیندا ہے. کندیاں خوشخبریاں؟ ان لہم اجرا حسنا. اللہ پاک فرماندے نے قرآن انہاں نو دسدا ہے کہ توڑے رب رحمان نے توڑے واسطے بہت بڑا اجر تیار کر کے رکھیا ہے، بہت ہی زیادہ بڑا اجر اللہ رب رحمان نے توڑیاں نیکیاں دے بدلے تونوں دینا ہے. اے قرآن دس رہا ہوں اور میں قرآن دی اس آیت دی تفسیر کر رہا ہوں، قرآن دی فضیلت اس آیت دے ذریعے بیان کر رہا ہوں. وَنُنَزِّلُ مِنَ الْقُرْآنِ مَا هُوَ شِفَاءٌ وَرَحْمَةٌ لِّلْمُؤْمِنِينَ. تین قرآن دیاں خوبیاں رب رحمان نے بیان فرمائیاں نام. پہلا قرآن ہدایت دا سر چشمہ ہے، انسان نو سیدھے رستے تے چلاندا ہے. اور دوسری خوبی اللہ پاک فرماندے نے قرآن شفا بھی ہے. قرآن شفا کیویں عام میرے ویرا سننا قرآن کیویں شفا ہے. میرے نبی دا صحابی ابو سعید خدری رضی اللہ تعالیٰ عنہ ایک قافلے دے اندر موجود نے. قافلہ جا رہا ہے، رستے دے اندر انہاں نو بھوک لگ گئی.
گئی نام پاکستان لگ گئی. ایک قبیلہ آیا سفر کردیا ہویا ایک قبیلے دے کول اے ابو سعید خدری رضی اللہ عنہ دا قافلہ پہنچ گیا. انہاں نے انہاں کول درخواست کی تھی مہمان نوازی دی. کہندے نے سانو مہمان نوازی تے کرو نا, ساڈیاں مہمان نوازیاں کرو. قبیلے والیاں نے انکار کر دیتا, منع کر دیتا. اے تھک ہار کے قبیلے تو باری پڑاؤ کر لیندے نے تے ادھروں قبیلے دے اندروں ایک آن والا آندا ہے تے آ کے کہندا ہے کہ ساڈے بادشاہ نوں سپ نے ڈنگ مار لیا, کیا توڑے اندروں کوئی دم کرن والا ہے گا کہ نہیں ہے گا, پھوک مارن والا ہے گا کہ نہیں ہے گا. ابو سعید خدری فرماندے نے میں ہاتھ چکیا نا, میں کیا میں دم کراں گا. ابو سعید خدری رضی اللہ تعالی عنہ اس آدمی دے نال چلے گئے. پہلے شرط طے کیتی کہ میں دم تا کراں گا اگر توڑے بادشاہ نو شفا مل گئی. میں دم کیتا, اللہ رب رحمان نے شفا دے دیتی تے پھر تسی سانو 30 بکریاں دیو گے. قبیلے والے مجبور سی, انہوں نے شرط قبول کر لئی تے ابو سعید خدری رضی اللہ تعالی عنہ نے قرآن دی جا کے تلاوت کیتی. قرآن پڑھیا نام تے انہوں بادشاہ نو پھونک ماری نام تے رب کریم نے قرآن دی برکت دی وجہ تو اس بادشاہ نو سپ دے ڈنگ تو نجات دے دیتی. ایک قرآن شفا بن کے آیا ہے. لوگ کہندے نے جی فلانا بابا شفا دیندا ہے, فلانا بابا اولاداں دیندا ہے, فلانا بابا خزانے دیندا ہے, لیکن رب رحمان کہندا ہے اے سارے لوگ جھوٹے نے, اے جننے بھی انہاں نے خدا بنائے نے جھوٹے نے. رب رحمان سچا ہے. رب رحمان دا قرآن کہہ رہے ہیں لوگوں تانوں در در تے جان دی ضرورت کوئی نہیں, بلکہ وَنُنَزِّلُ مِنَ الْقُرْآنِ مَا هُوَ شِفَاءٌ رحمت للمومنین. قرآن شفا بن کے آیا ہے, قرآن شفا بن کے آیا ہے. ابو سعید خدری نے دم کیتا نام, رب العالمین نے شفاواں دے دتیاں. تے بعد چو صحابہ نے پوچھا اے ابو سعید خدری سانو دس تے صحیح کی پڑھ کے دم کیتا سی. ابو سعید خدری فرماندے نے مینوں ہور تے کچھ آندا ہی کوئی نہیں سی, میں 7 دفعہ سورہ فاتحہ پڑھی تے میں اس آدمی نو قبیلے دے بادشاہ نو دم کر دیتا تے اللہ رب رحمان نے شفاواں دے دتیاں. اوے پورا قرآن بھی نہیں پڑھنا پیندا, او تو قرآن دی ایک آیت تے یقین رکھ کے, اوے تو قرآن دیاں سورت تے یقین رکھ کے, قرآن دے تھوڑے جہے حصے تے یقین رکھ کے قرآن دیاں تلاوتاں کریں, اللہ رب رحمان تیرے واسطے بھی قرآن نو شفا بنا دے گا. لیکن تھوڑا جا ہاتھ پیر تے ہلانا پینا ہے نا, قرآن دی تلاوت تے کرنی پینی ہے نا. ایک آیت پڑھ, دیکھو نا نبی بھی تا ایک آیت پڑھیے, قرآن بیان کر دینا ایوب نبی بیماریاں آئیاں نے تے ایک آیت رب دے قرآن نے دسی ربی انی مسانی الضر, اللہ مینوں تکلیف پہنچی ہو, مینوں مصیبت پہنچی ہو, وانت ارحم الراحمین. ایوب نبی فرماندے نے اللہ مینوں مصیبت تکلیف پہنچی, آزمائش آ گئی ہے, اللہ تو رحم کرن والا ہے, اللہ اپنے نبی ایوب تے بھی رحم فرما. ایک آیت پڑھی ایوب نبی نے, اللہ پاک نے شفاواں دے دتیاں. اور یونس نبی مچھلی دے پیٹ اندر پھسے نے تے رب دے قرآن نے اعلان کیتا نا, ایک آیت ہی پڑھی ہے وَظَنُّونِي إِذْ ذَهَبَ مُغَاضِبًا فَظَنَّ أَن لَّن نَّقْدِرَ عَلَيْهِ فَنَادَىٰ فِي الظُّلُمَاتِ. اوے مچھلی دے پیٹ دے اندر اللہ دا قرآن فرماندا ہی اندھیریاں دے اندر یونس نبی نے ساڈا قرآن پڑھیا نام تے بول کی بولے نام, ساڈیاں تسمیاں گائیاں, اللہ الہ الا انت سبحانک انی کنت من الظالمین. ایوب نبی فرماندے نے اللہ تو پاک میں اپنی جان تے ظلم کیتا ہے, میں اپنی جان تے ظلم کیتا ہے, اللہ میں یونس تو معاف فرما. یونس نبی نے بھی تا ایک آیت پڑھی ہے نام, اوے آدم علیہ السلام نے بھی ایک آیت ہی پڑھی ہے نام, قال ربنا ظلمنا انفسنا وان لم تغفر لنا
وترحمنا لنکونن من الخاسرین. آدم تے آدم دی بیوی اللہ رب العالمین کل معافیاں مانگ رہے نے. ایک آیت ہی بولی ہے, اے الفاظ ہی بولے نے, ربنا ظلمنا انفسنا. اللہ اپنیاں جاناں تے ظلم کر کے آئے وہاں, اللہ اپنیاں جاناں تے ظلم کیتا ہے, اللہ تیریاں نافرمانیاں کیتیاں نے, ظلم اپنیاں جاناں تے ہویا ہے. وَإِن لَّمْ تَغْفِرْ لَنَا, اللہ تو معاف نہ کیتا نا, وَتَرْحَمْنَا, اللہ رحم نہ کیتا نا, لَنَكُونَنَّ مِنَ الْخَاسِرِينَ. اللہ میں آدم تے میں آدم دی بیوی نقصان اٹھان والیاں وچوں ہو جاواں گے, خسارہ اٹھان والیاں وچوں ہو جاواں گے. میرے برادر تو بھی شفاواں چاہنا ہے, میرے برادر تو بھی بیماریاں تو نجاتاں چاہنا ہے, تو بھی مصیبتاں تو نکلنا چاہنا ہے, تو بھی تنگیاں تو رہائیاں چاہنا ہے, تو بھی خوشحالیاں ویکھنا چاہنا ہے. نام اس قرآن دے اتے یقین کرنا, اور اے نہیں بھی ایک دن پڑھی نام, 2 دن پڑھیا قرآن, 5 دن پڑھیا قرآن, مہینہ پڑھیا قرآن پھر بس کر دیتی, ایویں نہیں کرنا, بلکہ جڑا عمل شروع کیتا ہے پھر وہ کردے ہی رہنا ہے. اے نیکی والا سلسلہ چلنا ہی چاہیے. اللہ رب العالمین دی رحمت غالب ہوئے گی تے اللہ تینوں بھی مصیبتاں چوں کڈ دے گا, اللہ تینوں بھی خوشحالیاں وہائے گا, اللہ تیریاں بھی تنگیاں دور کر دے گا. سن قرآن دا مقام, قرآن دی شان, وَنُنَزِّلُ مِنَ الْقُرْآنِ مَا هُوَ شِفَاءٌ وَرَحْمَةٌ لِّلْمُؤْمِنِينَ. قرآن ہدایت بن کے آیا ہے, قرآن شفا بن کے آیا ہے, قرآن مومنہ دے واسطے رحمت بن کے آیا ہے. کس طرح رحمت بن کے آیا ہے؟ تیسری بات اللہ پاک فرماندے نے, جڑا بندہ قرآن نو پڑھ دے, پھر قرآن نو سمجھ دے, پھر قرآن تے عمل کر دے, قرآن جو کہندا ہے وہ کر دے, اور قرآن جس کام تو منع کر دے اس کام تو روک دے. جدوں بندہ اس سارے سٹیپ پار کر لیندا ہے, ایک قرآن اس بندے نو اللہ دیاں رحمتاں دے تھلے کھڑا کر دیندا ہے, اس بندے نو لیا کر کے اللہ پاک دیاں رحمتاں دے تھلے کھڑا کردا ہے. ایک قرآن دی شان, قرآن دا مقام, ایک قرآن دی عظمت ہے. قرآن تو علاوہ دنیا دی کوئی بھی کتاب انی عظمتاں والی, انی شاناں والی, انی برکتاں والی, انی رحمتاں والی نہیں ہے, خدا دی قسم نہیں ہے. بہت ہی زیادہ مقام ہے, بہت ہی زیادہ شان ہے, بہت ہی زیادہ عظمت ہے. تم ہی وقت نکال, رمضان المبارک بابرکت مہینہ جا رہا ہے, نیکیاں دا ثواب زیادہ تو زیادہ اللہ رب العالمین عطا کر دینے. قرآن واسطے وقت کڈ, قرآن نو پڑھ, قرآن نو سمجھ, قرآن تے عمل کر, اللہ رب رحمان تینو رنگ لا دے گا. کیونکہ آمنہ دے لال نے فرمایا نا, ان اللہ یرفع بہذا الکتاب اقواما, اللہ رب رحمان اس کتاب قرآن دے بدلے بہت ساریاں قوماں نو بہت ہی زیادہ بلند مقام دیندے نے, بہت ہی زیادہ بلند کر دیندے نے. لیکن شرط ہے بھی جڑا قرآن پڑھ دے, جڑا قرآن پڑھدا نہیں ہوندا کوئی شان نہیں ہوندا, کوئی مقام نہیں. بلکہ میرے پیغمبر دی حدیث دا دوسرا ٹکڑا, وَيَضَعُ بِهِ آخَرِينَ, اور جڑے دوسرے بندے ہوندے نے جڑے قرآن دیاں تلاوتاں نہیں کردے, اللہ دے پاک پیغمبر فرماندے نے قرآن انہاں نو ذلیل و خوار کر دیندا ہے. ایک قرآن دا مقام تے قرآن دی شان ہے کہ قرآن اپنے پڑھن والیاں نو بہت ہی زیادہ مقام دیندا ہے. میں تسا احباب دے سامنے بیان کیتا ہے, آج دے خطبہ جمعۃ المبارک دے اندر 3 باتاں ہون گی. قرآن دی شان, قاری قرآن دا شان, اور نمبر 3 تارک قرآن دا انجام. پہلی بات مکمل ہو چکی ہے, قرآن دا شان. آؤ دوسری بات میں تسا احباب دے سامنے رکھا کہ قرآن نے اپنے پڑھن والیاں نو, اپنیاں تلاوتاں کرن والیاں نو, اپنے سمجھن والیاں نو کنا مقام تے شان دیتا ہے. سیدنا عثمان رضی اللہ عنہ اور اسی طرح سیدنا علی رضی اللہ عنہ, حدیث سے راوی نے کہ جگہ دے پیر نے ارشاد فرمایا, خیرکم من تعلم القرآن وعلمہ
اوے دنیا دے اندر تو مقام چاہنا ہے، تو شان چاہنا ہے، پھر قرآن دے نال جڑ جا، چھڑ دے لوگاں نو، کیونکہ جڑے نبی دا کلمہ پڑھیا ہی او نبی خود دس رہے ہیں خیرکم من تعلم القرآن وعلمہ، توڑے وچوں بہترین بندے ہونے جڑے قرآن سکھ دے بھی نے، قرآن سکھان دے بھی نے۔ اوے تینوں لوگ کہن فلانا بندہ بڑا اچھا ہے، فلانے بندے نے زندگی دے اندر ترقیاں کر لیاں نے، فلانے بندے نے اتنا مال جمع کر لیا، اندیاں گلاں تو فوراً مننا ہے۔ انگریز تینوں کوئی جناب گل پڑھاندا ہے، پٹی پڑھاندا ہے، تو فوراً اون دے اُتے عمل کرنا ہے، تو وینا انگریز کامیاب ہو چکے ہیں۔ اوے اللہ دے اولیاء، اللہ پاک نے تینوں انگریز نالوں وی، انگریز دیاں باتاں نالوں کنیاں زیادہ عظمتاں والی شاناں والی کتاب قرآن دتی ہے، تو قرآن نو پڑھنا، قرآن دے نال جوڑنا۔ اوے تیرا نبی دس رہا ہی مقام تے شان ہوندا ہے جڑا قرآن پڑھدا ہے، قرآن سکھاندا ہے، قرآن دے اوتے عمل کردا ہے۔ اے بندے دنیا دے اندر سب تو زیادہ افضل نے، اور جڑی مجلس دے اندر قرآن پڑھیا جاندا ہے اللہ پاک اس قرآن دی برکت دی وجہ تو اس مجلس والیاں نو معاف فرما دیندے نے۔ تائیں تک کسے صاحب دل نے بڑی پیاری بات کیتی ہے، آندا جس مجلس اندر عالم فاضل واز قرآن سناوے، جج مجلس اندر عالم فاضل واز قرآن سناوے، حاضر ہو کر سنن فرشتے تے مجلس بخشی جاوے، تے ہے قرآن نورانی شیشہ، ہے قرآن نورانی شیشہ تے سیدھا راہ وکھاوے، جو کوئی اس پر عمل کماوے تے سیدھا جنت جاوے۔ دو انعام خداوند کیتے اوپر اہل ایمان، دو انعام خداوند کیتے اوپر اہل ایمان، ایک قرآن محمد دوجا سرور دوواں جہاناں۔ اے قرآن دے پڑھنے والے دا مقام، قرآن دے پڑھنے والے دی شان دنیا دے اندر ہے سب تو افضل بندہ، سب تو مقام والا بندہ، سب تو شان والا بندہ، اندا مقام تے شان قرآن نے بلند کیتا انعام۔ آنا کل قیامت دا دن ہوئے گا، اس قرآن پڑھنے والے نو مقام کی ملنیم، کار یہ قرآن دا شان کی ہونیم، کار یہ قرآن دا مقام کی ہونیم۔ اللہ دے پاک پیغمبر فرماندے نے اے بندہ الماہر بالقرآن مع السفرۃ الکرام البررام، آپ فرماندے نے جڑا قرآن دیاں تلاوتاں کردا ہے کل قیامت دا دن ہوئے گا، بہت ہی ہولناک دن، بہت وڈا دن تے بڑا ذلیل و خار کر دین والا دن جدوں ہوئے گا۔ آپ فرماندے نے ایک قرآن پڑھن والا، قرآن دا ماہر بندہ فرشتیاں دی صفاں دے اندر ہوئے گا، معزز فرشتیاں دیاں صفاں دے اندر ایک کاری قرآن کھڑا ہوئے گا، اور رب پھر اوتھے پروٹوکول دکھائے گا۔ اوے دنیا والے قرآن پڑھنے والے انو کچھ سمجھن یا نہ سمجھن، لیکن رب رحمان نے کل قیامت والے دن انہاں دا مقام بھی بلند کرنا، انہاں دا شان بھی بلند کرنا، انہاں دی عظمت بھی بلند کرنی۔ اللہ پاک پھر اوتھے پروٹوکول دیں گے، قرآن پڑھنے والا رب رحمان دی نوری مخلوق فرشتے دیاں صفا دے اندر کھڑا ہوئے گا۔ اب میرے بھائی تو آنا ہے قرآن میرے کول پڑھیا نہیں جاندا، مشکل ہوندی ہے، دشواری ہوندی ہے، میرے پاک پیغمبر دا دوسرا حدیث دا دوسرا حصہ سننا۔ آپ فرماندے نے ایک تا قرآن پڑھنے والا ہے جڑا ماہر قرآن دے اندر قرآن بڑا اچھا پڑھدا ہے، لب و لہجہ بڑا بہترین ہے، او تا فرشتیاں دیاں صفا دے اندر ہوئے گا۔ لیکن جڑا اٹک اٹک کے پڑھدا ہے، جڑا آندا ہے میرے کول پڑھیا نہیں جاندا، بڑیاں مشکلاں کر کے پڑھنا، واہو الذی
یتتاتو فیہم وہو علیہ شاق. آپ فرماندے نے جڑا قرآن دیاں تلاوتاں کرن بیٹھدا ہے لیکن قرآن پڑھنا اندے واسطے مشکل ہو رہا ہوندا ہے, اندے کول قرآن پڑھیا نہیں جا رہا ہوندا, بڑی مشکل دے نال پڑھدا ہے اٹکدا ہے, پھر کوشش کردا ہے پڑھدا ہے, آخر میں قرآن دیاں تلاوتاں کردا ہے. آپ فرماندے نے لہو اجران, اس بندے واسطے رب رحمان نے دوہرا اجر رکھیا ہے, ایندا دگنا اجر ہے. جڑا قرآن دا ماہر قرآن پڑھے وہ معزز فرشتیاں دیا صفحہ دے اندر کھڑا ہوئے گا, لیکن اس تو بھی زیادہ مقام شان عظمت اس بندے دی ہے جنہوں قرآن پڑھنا صحیح طرح نہیں آتا, اٹکدا ہے, کوشش کردا ہے قرآن پڑھدا ہے, اکدا نہیں دا قرآن پڑھدا ہے, محبت نال پڑھدا ہے, پیار نال پڑھدا ہے. آپ فرماندے نے انہوں دگنا اجر ملنا ہے. ان دا مقام تے شان اتنا ہے, اے سمجھ کے قرآن نہ چھڑ دیا کرو بندہ اک جاندا ہے, پڑھیا نہیں جا رہا جی بندہ تھک گیا. وہ تھکو گے تے اجر بھی دگنا ملنا ہے, محنت کرو گے تے اجر بھی زیادہ ہے. آؤ قرآن دیاں تلاوتاں کریا کرو, قرآن نال محبت پاؤ, پھر ہی شان ملنا ہے, مقام ملنا ہے. ایک قاری قرآن ہے جڑا کل قیامت والے دن بھی عظمتاں پا رہا ہے, عزتاں پا رہا ہے, شاناں پا رہا ہے. کیوں؟ کیونکہ انہیں دنیا تے رب دے قرآن نال دل لایا سی, قرآن نال محبت کیتی سی, قرآن دا چرچا دنیا عالم اسلام دے اندر کیتا سی. ایک قرآن والا ہے, قرآن والا ایندا مقام تے شان کی ہے. کل قیامت والے دن جدوں قیامت دا دن ہوئے گا اور آمنہ دے لال اپنے حوض تے پانی پلان گے نا, تو اتھے جدوں قاری قرآن آن گے, عالم دین آن گے, اللہ دے پاک پیغمبر انہاں نو اپنے ہتھاں نال حوض کوثر دا پانی پلان گے. اور بابا جی محمد حسین شیخ پوری رحمت اللہ علیہ ایویں ترجمانی کر رہے ہیں, آندے نے نال پیار دے کول بٹھان مینوں, نال پیار دے کول بٹھان مینوں, او جنوں بٹھایا جا رہا ہے او عالم دینی, او قاری قرآنی, اور جڑا بٹھا رہا ہے او ساری کائنات دا سرداری محمد صلی اللہ علیہ وسلم. قاری قرآن نو, عالم دین نو, قرآن پڑھن والیاں نو, قرآن سمجھن والیاں نو اللہ دے پاک پیغمبر اپنے ہتھاں دے نال جام فرمان, جام پہ آن گے, حوض کوثر دا پانی پلان گے. بابا جی محمد حسین شیخ پوری رحمت اللہ علیہ ترجمانی کر رہے ہیں, آندے نے نال پیار دے کول بٹھان مینوں, کہنا آپ ہی کوثر میں آپ پلان والا, تے بجھ گئی سونا نظر آیا, تے بجھ گئی سونا نظر آیا, مل پیا قرآن سنان والا. حسین کتھے میں تے کتھے او شان والا, حسین کتھے میں تے کتھے او شان والا, کرم اللہ نے میرے تے کما چھڑیا. حسین رج رج ویکھ رسول سونا, حسین رج رج ویکھ رسول سونا, نالے پڑھ سبحان بنان والا. آنا میرے برادر غور کر دھیان کر, کل قیامت دا دینیم اوتھے بھی قاری قرآن نو مقام ملنیم, رب العالمین دے قرآن دیاں تلاوتاں کرن والے نو شان ملنیم. اللہ دے پاک پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم ارشاد فرماندے نے, آنا قاری قرآن دے بارے, قرآن والے انسان دے بارے آخری حدیث سے نو بیان کرانا. اللہ دے پاک پیغمبر فرماندے نے اقرأوا القرآن, لوگوں قرآن پڑھیا کرو, کیونکہ کل قیامت والے دن سفارشی بن کے آن والے قرآن قیامت دا دن ہوئے گا نا, اپنے رب دے دربار دے اندر آئے گا, اپنے رب دے دربار دے اندر کھڑا ہو جائے گا. یجیء القرآن, رب دے دربار دے اندر آ کے کہے گا یا ربی اللہ, اے اللہ جڑیاں میریاں تلاوتاں کردا سی, جڑا مینوں پڑھدا سی, جڑا میرے تے عمل کردا سی, اللہ تو اینو شان تے مقام عطا فرما. اللہ پاک فرمان, اللہ پاک فیلبس تاج الکرامہ, اللہ پاک اینو عزت والا تاج دے سر تے رکھ دیں گے. پھر قرآن ایتھے بھی بس نہیں کرے گا, پھر کہے گا
یا ربی زدہم، قرآن کہے گا اللہ سونے اور زیادہ مقام دے، اور زیادہ شان دے۔ اللہ پاک پھر فیلبسم حلت الکرامہ، پھر اللہ پاک نوم بہت ہی زیادہ عزت والا عظمت والا لباس بھی پہنا دیں گے۔ لیکن کار یہ قرآن دا مقام تے شان سننا میرے ویرام، قرآن والے دا مقام سن۔ قرآن ایتھے بھی بس نہیں کرے گا، کہے گا فیقول یا ربی ارضی عنہ، اللہ سونے اس بندے تے راضی بھی ہو جا۔ اللہ پاک ایک قرآن دی اپنے قرآن دی گل رد نہیں کرن گے۔ اللہ فرمان گے اے میرے قرآن میں تیری یہ بھی گل من لئیو، میں اس بندے تے راضی بھی ہو گیا وام۔ اوے تو اپنے بچیاں نو جو مرضی پڑھا لے، وڈیاں تو وڈیاں ڈگریاں دوا لے، لیکن دنیا دے اندر اگر اللہ نے انہاں دی زندگی کیتی تے وہ کچھ نہ کچھ حاصل کر لیں گے، لیکن آخرت دے اندر کوئی نہیں، تیرے واسطے بھی انہاں نے وسیلہ نہیں ہو بننا، تیرے واسطے بھی انہاں نے کوئی لے کے نہیں ہو جانا، نیکیاں آپدیاں بھی نہیں ہونیاں تے تواڈے واسطے بھی نہیں ہونیاں۔ اوے قرآن دے نال جڑو، اپنے بچیاں نو قرآن دے نال جوڑو، قرآن پڑھن والا بناؤ، قرآن پڑھان والا بناؤ، نہ ایویں ادھر ادھر تکے کھاؤ، بلکہ قرآن نال جڑو گے رب کریم توڑا بھی شان تے مقام بلند کر دے گا۔ آمینہ دے لال فرما رہی جڑے حافظ قرآن دے والدین ہون گے نام کاریہ قرآن دے والدین اے تا کاریہ قرآن دا مقام ہے، دنیا دے اندر بھی عظمت، دنیا دے اندر بھی افضل، دنیا دے اندر بھی اعلیٰ، دنیا دے اندر بھی بلند و بالا، اور قیامت والے دن بھی قرآن نال جا رہے ہیں، نال جا رہے ہیں، انہوں بخشوا بھی رہے ہیں، اے تو تک انہوں جنت دے اندر داخل کرے گا۔ لیکن جڑا قرآن پڑھان والے دے والدین نے اللہ پاک نے انہاں دا شان کنا بلند رکھے ہیں، اللہ پاک نے انہاں دا مقام کنا بلند رکھے ہیں، اوتھے اللہ پاک نے کنا انہاں نو پروٹوکول دینا ہے۔ آنا میرے پاک پیغمبر دی حدیث سننا، اللہ دے پاک پیغمبر فرماندے اللہ پاک انہاں نو انج کر کے سٹیج تے بٹھان گے، اونچی جگہ تے بٹھا کر کے حافظ قرآن دے والدین نو قاری قرآن دے والدین نو اللہ پاک میں اونچی سٹیج تے بٹھا کر کے انہاں دے سر تے تاج پہنان گے، اور وہ تاج کنا قیمتی تاج ہوئے گا، عام تاجاں ورگا بھی نہیں، بلکہ اس تاج دی روشنی سورج دی روشنی نالوں بھی زیادہ ہوئے گی۔ ایک قاری قرآن دے والدین دا پروٹوکول ہوئے گا، جدوں اوتھے بیٹھن گے انہاں دے سر تے جدوں یہ تاج پہنایا جائے گا، پھر جڑے قاری قرآن دے والدین نہ بن سکے یا جنہاں نے اپنے بچیاں نو قرآن نہ پڑھایا، قرآن تے نہ لایا، اوتھے پھر حسرت کرن گے، لیکن اوتھے حسرت کیتی کم نہیں آنی۔ اگر تو کچھ کرنا ہی پھر ایتھے ہاتھ پیر ہلا تے پھر قاری قرآن دا والدین بن، پہلی بات خود ہی قاری قرآن بن، قرآن پڑھن والا بن، قرآن نو سمجھن والا بن۔ اگر اے نہیں کر سکے پھر اپنے بچیاں نو اس لین تے لگا دے، میرے برادر اس تو وڈا کم کوئی نہیں ہے گا، اے کم تو کر گیا تے تیری دنیا بھی سور جانی ہوں تے تیری آخرت بھی بن جانی ہوں۔ اے قاری قرآن نے جنہ دا مقام دنیا دے اندر بھی اعلیٰ ہے اور جنہ دا مقام آخرت دے اندر بھی اللہ رب رحمان نے بہت ہی زیادہ رکھے ہے۔ اور تیسری بات جڑا تارک قرآن ہے، قرآن نو چھڈن والا، جڑا قرآن دیا تلاوتاں نہیں کرتا، قرآن تو منہ ہی موڑیا ہوا ہے، اکا ہی قرآن پڑھتا ہی نہیں، قرآن نال کوئی محبت ہی نہیں، ان دے بارے رب دا قرآن کی اعلان فرما رہے، ان دا انجام کی ہون والا ہے، دنیا تے جویں بھی زندگی بسر کر کے چلا گیا، جدوں موت آئی، موت تو بعد قبر دے اندر بھی ان دے واسطے سزا جاری رہے گی، لیکن جدوں محشر دے اندر، محشر والے میدان دے اندر، قبر دے اندر اٹھ کے جائے گا نا، ادو پھر اندھا کر کے اٹھایا جائے گا۔ رب دا قرآن کہہ رہے نا وَمَنْ أَعْرَضَ عَنْ ذِكْرِي فَإِنَّ لَهُ مَعِيشَةً ضَنْكًا وَنَحْشُرُهُ یوم القیامت آمام۔ اللہ فرماندے نے جڑے بندیاں نے ساڈے ذکر تو ساڈے قرآن تو منہ موڑ لیا، انہاں نو اسی کل قیامت والے دن قبر چوں اٹھاواں گے نا تے نبینا کر کے اٹھاواں گے، انہاں نو نظر نہیں آ رہا ہوئے گا تے رب رحمان نو کہن گے قال ربی لما حشرتنی آمام وقد کنت بصیرا۔ اللہ میری آنکھاں نو کی ہو گیا ہے، میں دنیا تے رہ کے اپنی
इन अखां नाल सही सलामत देखना साम, दुनिया बड़ी रंगीनियां नू देखना साम, लेकिन अज इन्हां नू की होया, इन्हां नू कुछ नजर ही नहीं आ रहा। अल्लाह पाक फरमानगे, कुरान कह रही, कुरान क़ाल कज़ालिका अततका आयातुना फनसीतहा व कज़ालिकल यौम तुनसा। अल्लाह पाक फरमानगे, कल दुनिया दे उत्ते तो साडे कलाम नू भुला दिता सी, तो साडी किताब कुरान नू भुला दिता सी, उहदे तो मुंह मोड़ के जिंदगी बसर कर रहा सी। अज मैं रब रहमान ने तेनू भुला छड़िया, अज मैं रब ने तेनू भुला दिता। फिर मैदाने महशर दे अंदर अगे जाएगा ना, रब दा कुरान ऐलान कर रहा, बंदियां दा हिसाबो किताब होना ही ना, बंदियां नू हिसाबो किताब दे मुताबिक अजर मिलना ही, लेकिन ये बंदा रब नू इन्ना पैड़ा लगदा है। अल्लाह दा कुरान ऐलान कर रहा, उलाइकल लज़ीना कफरू बि आयाति रब्बिहिम। अल्लाह फरमांदे ने, जिन्हां ने अपने रब दीयां आयतां दा इनकार कर दिता, अपने रब दीयां आयतां तो मुंह मोड़ के बैठे रह, कुरान दियां तिलावतां तो दरेक करते रह, वालिकाइही अल्लाह पाक दी मुलाकात नू भी मन्निया नहीं। अल्लाह फरमांदे ने, एडे बदबख्त बंदे ने, ए कल क़यामत वाले दिन रब दे दरबार दे अंदर हाजिर होंगे। अल्लाह फरमांदे ने, इन्हां दे सारे अमल जाया हो जाणगे, जड़ियां नेकियां इन्हां ने कीतियां सी सारियां दियां सारियां जाया हो जाणगियां। अल्लाह फरमांदे ने, अल्लाह फरिश्तियां नू हुक्म देंगे, इहदे वास्ते कोई तराजू नहीं लगेगा, इनू चुक लो ते जहन्नम दा ईंधन बना देओ। अस्तगफिरुल्लाह। अल्लाह रब्बुल आलमीन को दुआ है, अल्लाह रब्बुल आलमीन असानू इस अजाब तो बचाए। जड़ा कुरान नहीं पढ़दा, कुरान नाल दिल नहीं लांदा, कुरान दे नाल मुहब्बत नहीं रखदा, वो घाटे दे अंदर है, नुकसान दे अंदर ये वक्त पूरा हो चुका है। अल्लाह रब्बुल आलमीन को दुआ है, अल्लाह रब्बुल आलमीन जो कुछ सुनया सुनाया अपनी बारगाह दे अंदर कबूल व मंजूर फरमाए। व आखिर दावाना अनिल हम्दुलिल्लाहि रब्बिल